کوفے دی طرفوں خط آنے شروع ہو گئے. ایک خط، دو خط، تین خط، 4000، 2000، 3000 اور میں تے پڑھے 12000 دے قریب کوفے والوں خط آیا ہے. حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دے نواسے نو 12000 دے قریب خط آیا ہے. ادھر جناب والا حضرت حسین نے جدوں خط پڑھیا 2 بوریاں دے اندر خط سن. خط پڑھے تے جان دا ارادہ کر لیا تے ساتھیاں نہ مشورہ کیتا ہے. ساتھیاں نے آکھیا پہلا کوفے دا جائزہ لو، کوفیاں دے اندر وفا کوئی نہیں ہے، دیکھیا جے بے وفائیاں نہ کر جان. حضرت حسین نے اپنے چاچے دے بیٹے مسلم بن عقیل نو بھیجیا، فرمایا جاؤ تسی کوفے جاؤ، پہلا جا کے جائزہ لو تے مینوں دسو تاکہ میں سفر شروع کر دیا. تے ادھر جناب والا حضرت حسین نے جدوں مسلم بن عقیل نو روانہ کیتا، مسلم بن عقیل کوفے گئے. جاندے آئی اور لاہوریو 18000 دے قریب کوفیاں نے حضرت مسلم بن عقیل دی بیعت کر لئیے. ادھر بیعت کیتی تے ادوں دا گورنر سی کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد دا نام. ابن زیاد نو پتہ لگا کہ تے جناب بیعت ہو رہی ہے تے حسین دے جناب چاچے دے بیٹے دی بیعت کیتی جا رہی ہے. مسلم بن عقیل دی لوگ بیعت کر دینے پہ اس جناب والا حکم دے دیتا، فرمایا جڑا بندہ بیعت کرے مسلم بن عقیل دی، مسلم بن عقیل دی بیعت کرے انہوں فوراً قتل کر دیو. جڑا مسلم بن عقیل نو پناہ دے وے انہوں بھی قتل کر دیتا جائے. انہیں اعلان کر دیتا. اجے نہ اعلان ہویا ہے حضرت مسلم بن عقیل 18000 دے قریب لوگ سن. انج نماز شروع کی تھی لاہوریو. انج دے بھی بے وفا لوگ ہویا کرتے ہیں، انج دے بھی بے وفائیاں کرنے والی دنیا ہویا کر دی. اور منہ تے بڑے اپنے بن دینے، اور منہ تے چہرے آتے اوے نہ بے وفا منافقہ ظالمہ اور میرے نبی دے نواسیاں تے شہزادیاں نو بھی معاف نہیں کیتا. ادھر جناب والا نماز نیتی مسلم بن عقیل جماعت کرام دینے پہ. ادھر جناب ادھر دھمکیاں دا اعلان ہو گیا. 1 2 3 ہزار او بلکہ جناب سارے تے سارے نماز چوں نکل گئے. جدوں سلام پھیرے آتے صرف 18 کوفی رہ گئے. 18 کوفی حضرت مسلم بن عقیل دے پیچھے وفا والے بن کے رہ گئے. ادھر جناب والا وقت گزریا، قتل و غارت شروع ہو گئی. ابن زیاد نے قتل کرنا شروع کر دیتا. مسلم بن عقیل ایک وقت آیا تنہا رہ گئے، کلے رہ گئے. ادھر نہ جناب جدوں 18000 نے بیعت کیتی سی خط لکھ دیتا حضرت حسین نو کہ حسین تسی کوفے آ جاؤ، حالات بڑے سازگار نے، لوگ تانوں چاہندے نے، لوگ تہاڈے نال محبتاں کردے نے، تسی آ جاؤ. ادھر جناب والا حضرت حسین نے قافلہ تیار کیتا ہے. ادھر دے حالات خراب ہو گئے دی خبر نہیں ملی. قافلہ تیار کیتا، نکل لگے تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عمر حضرت جناب حسین نو کہن لگے اے حسین جی رک جاؤ، کوفے نہ جاؤ، کوفے دے لوگاں دے اندر وفا کوئی نہیں، کوفے دے لوگ بڑے بے وفا نے. انہاں تواڈے بابا علی المرتضیٰ نال بے وفائیاں کیتیاں، تواڈے ویر حضرت حسن نال بے وفائیاں کیتیاں. ہن تسی جا رہے ہو، سانو کو خیر دی خبر نہیں ملتی پئی، سانو کو خیر نظر نہیں آندی پئی. رک جاؤ، کتے نہ بچیاں نو لے کے کوفے جا رہے ہو؟ جے جانا جے تے کلے ٹر جاؤ، انہاں بچیاں نو تے نال نہ لے کے جاؤ. حضرت حسین فرماتے نے فرمایا میرے ساتھیو پر ہو جاؤ، ہن میں ارادہ کر چکیا، ہن میں رک نہیں سکدا. حضرت جناب روایات دے اندر لکھا، میرے ول ویکھیا جے ذرا، حضرت عبداللہ ابن عمر ہنج جناب سواری تے اگے لیٹ گئے. فرمایا نہ جاؤ، تسی نبی
پاک دے نواسے تے شہزادے ہو رک جاؤ ٹھہر جاؤ اوتھے خیر نہیں جے تسی ایتھے ہی رک جاؤ حضرت حسین فرماتے نے فرمایا مینوں اللہ دی قسم ہے میں ان ارادہ کر لیا ہے ہن میں نہیں رکاں گا ہن میں کوفے جاواں گا ہی جاواں گا جب قسم اٹھا لئی تے تمام ساتھی پیچھے ہٹ گئے حضرت حسین نے قافلہ کے چلایا سفر شروع کر دیتا کہ سفر کر دیاں رستے دے اندر ایک جناب خبر ملی دسن والے دسیا حسین جی مسلم بن عقیل کو شہید کر دیتا گیا ہے ادھر مسلم بن عقیل کوئی انہوں کو پناہ نہیں دیندا پیا ہائے ہائے ادھر خبراں لین آئے اور جنہ محبتاں نال بلایا سی اور جنہ پیار نال بلایا سی انہیں شہید کروایا حضرت مسلم بن عقیل بے یارو مددگار گلیاں تے بازاراں کوفے دے علاقے جے لگے پھردے نے فوجاں جناب دندناں دیاں پھرتیاں نے پیاں اے نظر آن تے انہاں نوں جناب قتل کر دئیے ادھر ایک بڈھی جی مائی دروازے چ بیٹھی ہوئی انہیں پناہ دیتی اپنے گھر دے اندر اودا ایک بیٹا انہیں مخبری کی تھی انہیں جا کے ابن زیاد نو دسیا ہو سکیا ابن زیاد فلاں مسلم بن عقیل تے ساڈے گھر دے اندر چھپے ہے فوجاں پہنچ گئیاں تے آ کے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے ادھر جناب والا حضرت حسین جے ادھے راہ دے اندر سن خبراں ملیاں تے بڑے پریشان ہو گئے اجے تھوڑے دن پہلا تے خبر ملی سی حالات ٹھیک نے ان شہادت دیاں خبراں مل گئیاں نے حضرت حسین نے فیصلہ کیتا کہ میں انہیں تو سفر دمشق وال کراں گا کوفے نہیں جاواں گا ادھر مسلم بن عقیل دے بھائی بھی نال سن وہ کہنے لگے اے جناب حسین جی کیویں دا فیصلہ کر دیو پے ساڈے ویر نو تے شہید کر دتا گیا ہے تے ویر والا کنوں پیارے نہیں ہوندے انہاں کیا سی تے بدلہ لواں گے کوفے وال جانا چاہنے ہاں تسی سانوں نال لے کے آئے کوفے چلو نا حضرت حسین نے جدو انہاں دی گل سنی تے ارادہ بدلیا پھر جناب کوفے دی طرف چلن لگ پئے رستے دے اندر ایک قافلے نال ملاقات ہوئیاں قافلے والیاں نوں پوچھیا او کوفے ہون والےو کیا حالات نے انہاں دسیا حسین جی کوفے نہ جایا جے حالات بڑے خراب ہو گئے حضرت حسین نے پھر انہاں مسلم بن عقیل دے بھائیاں نے آکھیا اساں بدلہ لینا جو مرضی ہو جائے اے پھر سفر اگے شروع کر دیتا گیا ادھر چل دیاں اینج کربلا دا میدان کوفے دے باری ہے اوتھے جا کے حضرت حسین نے پڑاؤ کیتا ہے اوتھے جڑے ویلے پڑاؤ کیتا نا ادھر جناب ابن زیاد نے دو بندیاں دی ڈیوٹی لگائی انہاں کہ جدوں ہی حسین ملے تے گردن لا دیتی جائے ادھر جناب دوویں آئے نے ایک دا نام شمر ایک دا نام میر سعد ہے جدو آئے میر سعد جڑے یہ جناب حضرت حسین دے بارے نرمیاں رکھ دے یہ واپس چلا گیا ابن زیاد نے معطل کیتا ایک اور نو جناب والا انہیں جناب انہاں دی جگہ تے سپاہی بنا کے جرنیل امیر بنا کے تے بھیج دیتا اے آئے تے حضرت حسین دا آمنا سامنا ہو گیا ہے آمنا سامنا کربلا دا میدان ایک پاسے فوجاں ابن زیاد دیاں دوسرے پاسے نہت مسلمان حضرت جناب حسین نبی پاک دے نواسے کربلا دے میدان دے اندر کھڑے نے حضرت حسین فرمان لگے فرمایا میریاں کچھ گلاں میں مان لو فرمایا یا تے مینوں یزید نہ ملاقات کر دیو تے یا پھر مینوں کسے جناب والا علاقے بارڈر تے جان دیو جتھے جناب لڑائی جہاد ہوندا ہوے میں جہاد کر دیاں شہادت پانی جانا تے یا پھر مینوں واپس جان دیو اے سمر سی ہو سکیا نا حسین واپس بھی نہیں جان دینا کسے پاسے نہیں جان دینا ہن تیرا
ساڑے نال پڑ پہ گیا. ادھر جناب والا لڑائیاں شروع ہوئیاں, لڑائی شروع ہو گئی, اینا شہید کرنا شروع کر دیتا. ادھروں نیزے چل دینے پہ. ادھر جناب سب تو پہلا کربلا دے میدان دے اندر لوگوں میں انہوں نے پیغام دے لگا جڑے لڑائیاں پاندے نے فتنے پان دی کوشش کر دینے, انہوں نے پیغام دیا رحماء بینہم, آپس دے اندر پیار, آپس دے اندر محبتاں, آپس دے اندر نرمیاں, آپس دے اندر بڑا رحم دلی سی. ادھر جناب والا پہلا شہید جڑا ہویا حضرت جناب حسن دا بیٹا, او دا نام سی حضرت ابو بکر. حضرت صدیق اکبر دے نام تے نا ابو بکر رکھیا. دوسرا شہید او دا نام عمر, تیسرا شہید او دا نام عثمان. اے سب تو پہلا کربلا دے میدان دے اندر شہادتاں پان والے. میں تفصیل چ نہیں جانا چاہندا, ادھر جناب صحیح روایتاں من گڑھ روایتاں نہیں سنانا چاہندا. من گڑھ روایتاں سنا کے آبدیتا کر کے تواڈے کولوں داد نہیں لینی چاہندا. لوگ تے بڑا بڑا کچھ بیان کر دینے, اور میں کیوں من گڑھ منبر تے کھڑے ہو کے جھوٹ کیوں سناواں. میں تے او گل سناواں گا جدا میرے کول حوالہ موجود ہے. حضرت حسین نو اس شمر نے تے دیاں فوجاں نے انہاں نو شہید کر دیتا ہے. حضرت حسین نو جناب شہادت مل گئی. یکم محرم لوکو, یکم محرم, دو محرم, تین محرم, چار محرم, انہاں تاریخاں دے درمیان قافلہ چلیا سی. آج کربلا دا میدان تے 10 محرم دا دن حضرت حسین نو جناب شہید کر دیتا گیا ہے. انہاں دی گردن لائی تے جناب ابن زیاد دے سامنے پر ایک پلیٹ دے اندر ڈال کے تے پیش کی دی گئی ہے. آئے اور میرا نبی دا او نواسا جدے بارے نبی باغ فرمایا کرتے سنے میرا پھول لے, اس پھول نو مسل دیتا گیا. اور یاد رکھیے اکثر لوگاں نو اے پھلک ہے شاید جڑی لڑائی ہے اے جناب کفر تے اسلام دی جنگ نہ سنیا, اے کفر تے اسلام دی جنگ نہیں بلکہ اے ظلم تے ستم کیتا گیا ہے. میرے نبی دے اہل بیت تے, میرے نبی دے کرانے تے کوفیاں نے ظلم کیتا, ابن زیاد نے ظلم کیتا, انہاں لانتیاں بے ایماناں نے ظلم کیتا. اللہ لائے در خبراں پھیلیاں, مکے مدینے پہنچیاں. حضرت جناب ام سلمہ اے جناب انہاں تک پیغام پہنچے. عورتاں نو پتہ لگا کہ نبی دا نواسا شہید کر دیتا گیا ہے, حضرت حسین نو شہید کر دیتا گیا ہے. انہاں جناب والا حضرت حسین دی شہادت دی خبر سن کے واہ ویلا اور ماتم تے پٹا کٹیاں نہیں گیتیاں بلکہ انہاں جناب والا احجاز مانا والے نگاواں اٹھائیاں, برستیاں نگاواں تے فرماندیاں نے اللہ جنہ نبی دے نواسے تے ظلم کیتا, اللہ نہ ظالماں دی زندگی تے کار آگ نال پار دے, اللہ نہ دیاں قبراں آگ نال پار دے. عرشاں والیا انہاں نو عبرت دا نشان بنا دے تے جانے اور جنہ قتل کیتا سی اور جنہ شہید کیتا سی او آج تک روندے نے, آج تک انہاں دیاں قبراں وی اے جناب آگ نال بھریاں, انہاں دے سینے وی آگ نال بھرے, انہاں تے گھر وی آگ نال بھرے ہوئے نے. اور جناب والا او آپ بھی شہید کرن والے تے آپ بھی رون والے اے منافقاں دی علامت ہویا کر دیئے. ادھر ابن زیاد بے ایمان نے جدوں میرے نبی تے نواسے حسین دا چہرہ اینج سامنے آیا نا, اس ظالم تے ہاتھ تے اندر چھڑی سی تے بے ایمان نے اینج چھڑی نو حضرت حسین دے چہرے تے ماریا. آئے تے گولو کسے نے آکیا ابن زیاد اور ظالماں کس چہرے تے چھڑیاں پیا مارنا ہے, اے تے او چہرے جس چہرے نو آقا محبت نال چوم کے اکھاں ٹھنڈیاں کر دے سن.
یہ تے او چہرہ ہے جس چہرے تے نبی پاک بوسے دیتا کرتے سن، تو اسے چہرے تے جناب ظلم پہ کرنا ہے۔ انہیں جناب والا آئے آئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ انجی جناب لے کے یزید دے سامنے جلا گیا، تے ادھر جناب یزید نے انہوں چاہیدہ سی بنے زیاد دی گردن اڑا دینا، ساریاں فوجاں دی گردن اڑا دینا، کیونکہ حسین دے قاتل کدی دنیا چ سکون نال رہ سکدے، او بولو رہ سکدے، او جنہ نبی تے نواسیاں تے ستم کیتا ہوئے والا میں تے آنے دنیا چے بھی مردے کھپ دے رہن گے تے دنیا چے نہ بیکار سینے قبراں آگ نال پریاں نے قیامت نو انشاءاللہ حضرت حسین دے قاتلاں نو جہنم دی آگ چے سوٹ دیتا جائے گا۔ ہمارا موقف یہی ہے کہ حسین کو جنہوں نے حضرت حسین پہ ظلم کیا انشاءاللہ وہ دنیا میں بھی عبرت کا نشان ہے، ہم دیکھتے ہیں، ہم نے دیکھا ہے وہ مر رہے ہیں، وہ اپنے آپ کو جناب ستم اور اپنے آپ کو مظلوم مانتے ہیں، لیکن اصل میں وہی قاتلین حسین ہے۔ جو بھی ہو اللہ تو جانتا ہے، جو اس قتل میں ملوث ہے انشاءاللہ میرا رب قیامت کو عبرت کا نشان بنائے گا۔ دنیا میں عبرت کے نشان بنے ہوئے ہیں، اور جہاں میں شہید تے زندہ ہویا کر دینے، اور شہید تے جناب اے میرے نبی پاک دا شہزادہ حضرت حسین اے تے رب دی جنت دا شہزادہ، اور جنہ دے بارے میں ابتدا دے اندر دسیا ہے نبی پاک نے فرمایا اے میرے شہزادے آنو اللہ پاک نے جنتی جواناں دا سردار بنا چھڑیا ہے۔ اچھیا کو سبحان اللہ۔ اور جنہ شہیدان دے بارے قرآن آندہ ہے وہ لوگ جنہیں تصور مردہ کرتے انہوں دے بارے قرآن آندہ ہے فرمایا والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ او تے رب دیا جنتا جے انعام اور نعمتاں کھا رہے نے، اللہ پاک دے ان سے پیارے جے جنت دے اندر انہاں پیارے اور نرالے مقام پائے نے۔ آئیے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنا محبت دا ساڈا انداز کی چند جملے سن لو۔ چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے۔ جیدہ سینہ ٹھار دے اچھی سبحان اللہ کرو۔ اے نبی دے اہل بیت تے نبی پاک دے نواسیاں دی گالے، نبی پاک دی اولاد دی گالے ذرا محبت کرو۔ چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے۔ چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے۔ اور چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے۔ اے ہو ساڈا ایمان تے یقین اے ہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا او تے نامے دا دین اے ہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا اے تے نانے دا دین جگر مومن دا ٹھار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے۔
چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے جنہاں نو نانا موٹیاں تے جاندا ہے جنہاں نو نانا موٹیاں تے جاندا ہے سو رب دی موہ سے دلاندا ہے جنہاں نو نانا موٹیاں تے جاندا ہے سو رب دی انہاں نو موہ سے دلاندا ہے زبان چسا کے بکھ اتار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے ساڈا عقیدت ایمان ساڈا عقیدت ایمان حسین کربل چے پڑھیا قرآن ساڈا عقیدت ایمان حسین کربل چ پڑھیا قرآن سمر کو پچھاڑ دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے ذکر حسین ہے جو میری محبت ذکر حسین ہے جو کرے دا ذکر حسین ہے جو کرے دا منکر دا ہر ویلے گھر سڑیندا ذکر حسین ہے جو کرے دا منکر دا ہر ویلے گھر سڑیندا عزت سب کو رحمان دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا ہے اللہ ساڑھے دل دی اندر محبت حسین حضرت حسن و حسین اور اہل بیت دی محبت اللہ پیدا فرمائے سانونا دے رستے تے چلن دی توفیق عطا فرمائے جو ذکر حسین کرتا ہے اللہ اس کو عزتوں سے اللہ نوازتا ہے جو ذکر حسن و حسین کرتا ہے جو ان سے محبت کرتا ہے اللہ ان سے محبت کرتا ہے یہ ہمارا ایمان اور عقیدہ ہے اللہ سے دعا ہے اللہ ہم سب کو حضرت حسن و حسین کی محبت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین